ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون العامرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ بن کے او دلاں دا قرار آیا، سارے جگ دا او بن غم خار آیا۔ جیدے آن تے مکے وچ تم پہ گئی، ہوئی روشنی تے تاریکی گئی۔ بی بی آمینہ دا من ٹھارایا، بی بی آمینہ دا من ٹھارایا۔ سارے جگ دا او بن غم خار آیا۔ لوکی تک تک سوچ نو پیندے نے، سونا مکھڑا ویکھ کے کہندے نے، کیتے نظر نہ انج دا جمال آیا۔ سارے جگ دا او بن غم خار آیا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد مرکز دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص محترم مولانا رانا داؤد سلمان صاحب حفظہ اللہ، انہاں دے برادران، تسی جننے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو، بالخصوص علاقہ بھر دے علماء، اللہ تمام دی حاضری قبول فرمانے۔ مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران بھی موجود نے، اللہ انہاں دا آنا بھی قبول فرمائے۔ حضرات جی وقار، اللہ تعالیٰ نے جو سانو زندگی عطا کیتی ہے، یہ زندگی بڑی قیمتی ہے۔ اس زندگی دا ایک ایک لمحہ
دنیا وما فیہا دی تمام دولت تو زیادہ قیمتی، کیونکہ جدوں موت دا فرشتہ آ جائے گا پھر بندہ پوری کائنات دا مال و متاع بھی دے سامنے رکھ دے تے کہے صرف مینوں ایک لمحے دی مہلت دے دیتی جائے، اللہ فرماندے نے ایک لمحے دی مہلت بھی نہیں دیتی جائے۔ لہذا ساڈا ایک ایک لمحہ پوری کائنات دی دولت تو قیمتی، مگر افسوس دی بات یہ ہے کہ ساڈے معاشرے اندر سب تو سستی چیز ساڈی زندگی دے اوقات نے، جنہاں دی سانو خبر ہی نہیں، سانو فکر ہی نہیں بھی کتھے گزاری جانے ہیں، کیویں گزاری جانے ہیں۔ مینوں ایک بندہ کہنے لگا مولانا تسی ارطغرل ڈرامہ ویکھیا؟ میں کہا جی نہیں۔ آندا لے تسی ویکھیا نہیں؟ اللہ دے بندے اسلامی ڈرامہ ہے۔ اچھا عجیب معاملہ ہے، لوگ کتنے تک پہنچ گئے نے انہاں اسلام میں جو ڈرامہ پاتا ہے، اسلام دا ڈرامے نال کی تعلق ہے؟ کوئی اسلامی ڈرامہ نہیں، اے شیطان دا مکر ہے، انہیں کہا جی اینج نہیں پھڑ دیتے انہوں اینج پھڑا دے۔ اسلامی ڈرامے دے نام تے او دے چ بے پردہ عورتاں نہیں ہوندیاں، او دے چ میوزک نہیں ہوندا، وقت دا ضیاع نہیں، اوتھے حدیثاں بیان ہو رہی ہیں۔ کہندا ہے جی میں 600 قسطاں ویکھیاں نے اس ڈرامے دی، 600 گھنٹے، تے اللہ تعالیٰ نے قیامت والے دن لوگاں دے قدم جما کے سب تو پہلا سوال پتہ کی کرنا ہے؟ زندگی دیتی سی کتھے گزاری؟ تو کی دسنا ہے؟ ارطغرل ویکھ کے گزاری، ڈرامے فلمیں گزاری؟ میرے بھائی یہ زندگی بڑی قیمتی۔ اے غافل گھڑیال تجھے دیتا ہے منادی، اس گھڑی نے تیری زندگی کی گھڑی ایک اور گھٹا دی۔ جویں جویں سوئیاں چل دیاں جا رہی ہیں نا، لمحے دوبارہ نہیں جے لبنے، اپنی زندگی دے لمحات کو قیمتی بناؤ، انہاں تو فائدہ اٹھاؤ، انہاں ضائع نہ کرو۔ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین اپنی زندگی دے اوقات کو کنج قیمتی بنائے۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نبی پاک الاسلام دے جلیل القدر صحابی، حضور دے تمام صحابہ دے وچوں سب تو زیادہ احادیث جو روایت کی تھی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ تے جان دے ہو حضور نال کنا عرصہ گزارے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ؟ میری مجلس دے اندر 25 سال دے، 30 سال دے، 35 سال دے، 40 سال دے، 70 سال دے بزرگ بھی ہوں۔ معذرت دے نال 60 سال دی عمر نو پہنچ گئے تے سانو اجے تک نماز جنازہ دیاں دعاواں نہیں آندیاں۔ 50 سال دی عمر گزار لئی سانو نماز دے ترجمے دا پتہ نہیں ہے۔ 40 سال دے ہو گئے ہیں سانو اچھی طرح غسل جنابت دا طریقہ نہیں آندا۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے حضور دی رفاقت دے اندر 3.5 یا 4.25 سال دا عرصہ صرف گزارے ہے، 3.5 یا 4.25 تے 5,500 دے قریب نبی پاک علیہ السلام دیاں حدیثاں بیان کی تھیں۔ انہوں نے اپنے لمحات کو کنا قیمتی بنایا تے اسی 35 سال دی عمر گزار لئیے تے آج تک اسی نبی پاک علیہ السلام دیاں کنیاں حدیثاں یاد کی تھیں، سانو قرآن پاک دیاں کنیاں آیتاں دے معنی مفہوم دا علم ہے، اسی دین تو بہت دور۔ آؤ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دی سیرت دے چند واقعات پڑے سامنے عرض کرنے نے تاکہ سانوں میں دین دے علم دی رغبت حاصل۔ آپ دا اصل نام عبد الرحمن بن سخر، ابو ہریرہ آپ ایک بلی نال بڑا پیار کردے سن، اس وجہ تو آپ نے ابو ہریرہ کیا جاتا ہے۔ آپ قبیلہ دوس نال تعلق رکھ دینے، سیدنا حضرت طفیل دوسی رضی اللہ تعالیٰ عنہ دی دعوت تے ایمان لے کے
7 ہجری اندر غزوہ خیبر دے موقع تے نبی پاک علیہ السلام نال آپ دی ملاقات ہوئی 7 ہجری اور 11 ہجری دی آغاز اندر آقا علیہ السلام دی رحلت مبارک اینا کرسا ہے اے دے اندر ان دیکھے آجے دین نال کیسی رغبت اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے اللہ رب العالمین فرما دینے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون العامرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا اللہ رب العالمین فرما دینے اللہ تعالیٰ نے اس آیت کریمہ اندر اہل ایمان دیاں کچھ صفتاں بیان کیتیاں نے مومنین دے اللہ نے کچھ اوصاف بیان کیتے نے ان سمجھونا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دیاں اللہ تعالیٰ نے کچھ خوبیاں بیان کیتیاں نے پہلی خوبی تے غور کرے آجے اللہ فرما دینے التائبون اونا دی خوبی وے کہ اللہ کو توبہ کرنے والے استغفار کرنے والے معافی منگن والے لوگ سن حضرات محترم ایمان والے آندہ شیوائے غلطیاں بندیاں کو ہو جایا کر دیا نے مگر غلطیاں تے ڈٹ نہیں جایا کر دے اپنے رب کو استغفار کریا کر دینے معافی طلب کریا کر دینے اللہ دی بارگاہ دے اندر آکے شرمندہ ہو کے بیٹھ جایا کر دینے اللہ فرما دینے العابدون دوسری نشانی ہے وے کہ وہ لوگ اللہ دی عبادت اندر وقت گزار دینے انہاں دی زندگی اللہ دی بندگی دے اندر رب دی بارگاہ سجدے کر دیاں گزر دیئے الحامدون اللہ اکبر تیسری نشانی وہ اللہ دی تسبیحات نو بیان کرنے والے رب دیاں تعریفاں کرنے والے اس زبان نال چگلیاں نہیں کر دے غیبتاں نہیں کر دے گالیاں نہیں دین دے جھوٹ نہیں بول دے لغویات والی گفتگو نہیں کر دے بلکہ اللہ اکبر و اللہ دا ذکر کرنے والے اپنے رب دی حمد و ثنا بیان کرنے والے السائحون اللہ واسطے روزے رکھن والے الراکعون اللہ دی بارگاہ اندر رکوع کرنے والے الساجدون اللہ دی بارگاہ اندر سجدے کرنے والے اگے اللہ فرما دینے العامرون بالمعروف صرف خود دی نیک نہیں خود دی نمازی پرہیزگار نہیں بلکہ لوگاں نو بھی نیکی دا حکم دین والے لوگاں نو بھی خیر دا پیغام دین والے اللہ اکبر العامرون بالمعروف والناہون عن المنکر فرمایا اللہ اکبر لوگاں نو نیکی دا حکم دین دینے اور برائی تو منع کر دینے برائیاں تو روکن والے اہل ایمان اگے اللہ فرما دینے والحافظون لحدود اللہ اکبر صرف لوگانوں نیکی دا حکم ہی نہیں دین دے لوگانوں برائی تو منع ہی نہیں کر دے خود بھی اللہ تعالیٰ دی قائم کردہ حدود دی پاسداری کرنے والے شریعت دیاں حداں دا خیال کرنے والے اللہ فرما دینے اللہ اکبر فرمایا وبشر المؤمنین انج دے مومنین واسطے اللہ رب العالمین نے بشارتاں بیان کیتیاں نے خوشخبریاں بیان کیتیاں نے لہذا میرے مسلمان بھائیو بورے والا دے علاقے دے رہن والے ہو 319 چک دے رہن والے گرد و نواح تو آن والے ویریو اے چونکہ ایک دینی درس گائے تے میں نبی پاک علیہ السلام دیکھ صحابی جن نے ساری زندگی طالب علمی دی اندر گزاریے دین سکھن سکھان اندر گزاریے میں سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دی سیرت بیان کرنا چاہنا اے جڑی سورت توبہ دی آیت
آیت نمبر 12 میں تواڈے سامنے تلاوت کیتی ہے، سادہ جہا ترجمہ تانوں سمجھایا ہے۔ اس آیت دی تفسیر ویکھنی ہے تے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی سیرت نو ویکھ لو، انہاں دے کردار نو ویکھ لو۔ 7 ہجری دے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آئے، حضرات محترم دوست قبیلے نال تعلق ہے، مدینہ طیبہ آ گئے اپنے اہل خانہ دے نال، مدینے آ کے پوچھیا اللہ دے نبی کیتھے ملن گے؟ فرمایا نبی پاک تے صحابہ کرام دا لشکر لے کے خیبر دے مقام تے موجود نے، یہودیاں دے نال جنگ جاری ہے۔ سیدنا حضرت ابو ہریرہ کو ریا نہیں گیا، پیار اتنا دل اندر، محبت اتنی دل اندر، سیدھے ہی چلے گئے نبی پاک علیہ السلام نال خیبر دے مقام تے ملاقات کیتی ہے تے میرے پیغمبر دا پیار بھی اپنے صحابہ نال کنجدا ہے۔ اللہ اکبر، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ جان تو پہلے خیبر فتح ہو چکے آئے، اللہ نے کامیابیاں دے دیتیاں نے تے میرے نبی نے خیبر دا مال غنیمت جدوں تقسیم کیتا او دی اندر جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بھی حصے دار قرار دیتا ہے۔ اللہ اکبر، محبتاں ود گئیاں، پیار ود گیا۔ حضرت ابو ہریرہ نبی پاک دی مجلس دے اندر بیٹھن لگ گئے، پھر اس قدر پیار پیا، دین دی پیاس اس قدر آپ دے اندر زیادہ سی، علم دی پیاس اس قدر زیادہ سی کہ ہر ویلے نبی پاک دے نال نال ہی رہنا شروع کر دیتا۔ اللہ دے نبی مسجد دے اندر، حضرت ابو ہریرہ بھی مسجد دے اندر، نبی پاک مدینے دے بازار اندر، حضرت ابو ہریرہ بھی مدینے دے بازار اندر، اللہ دے نبی اپنے حجرہ پاک دے اندر، بعد دفعہ حضرت ابو ہریرہ بھی نبی پاک دے نال حجرے دے اندر مسجد نبی چھڑ کے نہیں سی جاندے، اور کوئی کاروبار ہی نہ کریا کر دے تا دے لئی اللہ اکبر فرمایا کر دے میں چاہنا وا میں نبی پاک دیاں کثرت نال حدیثاں یاد کراں۔ اللہ اکبر، اے نہ ہوئے کہ میں اپنے کماں کاجاں اندر لگ جاواں تے حضور دیاں حدیثاں سنن تو محروم ہو جاواں۔ شوق اس قدر زیادہ ہے۔ ایک دن آقا علیہ السلام کول آئے، کہندی اللہ دے نبی میرے دل دی بڑی بڑی تمنا ہے، میرے دل دی بڑی بڑی حسرت ہے۔ کی حسرت ہے؟ فرمایا اللہ دے نبی میں چاہنا وا میں حدیث دا حافظ بن جاواں، میں دین دا عالم بن جاواں، اگر سونیو میرا حافظہ بڑا کمزور ہے، دعا کرو نا اللہ تعالی میرا حافظہ مضبوط کر دے وے، اللہ مینوں حدیث دا حافظ بنا دے وے، دین دا عالم بنا دے وے۔ اللہ اکبر، میں قربان جاواں۔ توجہ کریا جے تین سونی والیو، میرے رانا داؤد صاحب دے مہمانوں غور کرنا ذرا، گل اپنے اپنے شوق دی ہوندی ہے، گل اپنی اپنی لگن دی ہوندی ہے، اپنی اپنی خواہش دی ہوندی ہے۔ صحابی رسول دا شوق کڈا پیارا ہے۔ اللہ دے نبی میں حدیث دا حافظ بننا چاہنا وا، میں دین دا عالم بننا چاہنا وا۔ ساڈے نوجواناں دے شوق نے فلماں ویکھن دے، ڈرامے ویکھن دے، موسیقی سنن دے، چوک مل کے کھلون دے، چوکاں چل چھڑیاں لا کے کرکٹ دے میچ ویکھن دے شوق نے۔ پاک نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ تہاڈی عظمت نو سلام ہے۔ شوق کڈا پیارا ہے حدیث یاد کرن دا، دین دا علم سیکھن دا۔ میرے مسلمان بھائیو، تسی بھی دیندار بن جاؤ، تسی بھی دین سیکھن سکھان والے بن جاؤ، دین پڑھن پڑھان والے بن جاؤ۔ وہی انج دا بھی شوق اپنے دل وچ رکھنا۔ اللہ دی قسم سنیا، اے دین سیکھن سکھان والا شوق اللہ اکبر قبر وچ بھی تیرے کم آئے گا تے حشر وچ بھی تیرے کم آئے گا۔ دین تو دوری نہ اختیار کریا کر۔ میں حیران ہو جانا وا او کڈے بد نصیب نوجوان نے جنہاں دے باپ دی میت انہاں دے سامنے پئی ہوئی ہے تے انہاں نوں نماز جنازہ دی دعا ہی کوئی نہیں آندی۔ انہاں دی ماں دی میت انہاں دے سامنے پئی ہوئی ہے تے بیٹی نوں پتہ ہی کوئی نہیں میں اپنی ماں نوں غسل کنج دینا ہے، میں اپنی ماں نوں کفن کنج دینا ہے۔ اللہ اکبر، یار اپا مسلمان اسلامی معاشرے چ رہن والے ہاں، ساڈا معاشرہ اس قابل ہونا چاہیے کہ ماں مر جائے تے بیٹی اپنی ماں نوں آپ غسل دے وے، باپ مر جائے تے بیٹا اپنے باپ نوں غسل بھی دے وے، کفن بھی دے وے، اپنے باپ دا جنازہ خود پڑھائے، اپنے ابو نوں قبر دے اندر خود اتارے۔ حضرات محترم، حق بنتا ہے ساڈا معاشرہ اس قابل ہونا چاہیے کہ بیٹی دا نکاح ہوئے تے باپ اپنی دھی دا نکاح خود پڑھاندا بیٹھا ہوئے، مگر
ساڈا اللہ اکبر بندہ مر جائے اسی بندہ لبن ٹر پینے کون ہے جڑا اینو غسل دے گا؟ اے باہر والا بندہ آیا غسل دیون، باہر والی بی بی آئی غسل دیون، تیرے ماں باپ دے بدن وچ کوئی عیب ویکھن گے او دی تشہیر کر چھڈن گے، خود اس قابل بن جا تاکہ تیرے باپ دے عیباں تے پردہ پیا رہے، تیری ماں دے عیباں تے پردہ پیا رہے، اس قابل بناؤ اپنے معاشرے نو۔ اللہ اکبر، اس قابل معاشرہ ادو بنے گا جدوں انج دیاں درسگاہاں ہون گیاں، اس قابل معاشرہ ادو بنے گا جدوں تسی اپنے بچیاں نو جامعہ اسلامیہ ڈلن بنگلہ دے اندر داخل کراؤ گے، جدوں تسی اپنیاں بیٹیاں نو دینی مدارس ول لے کے آؤ گے، پھر تہاڈا معاشرہ اس قابل ہوئے گا۔ کڈا بد نصیب باپ ہے جڑا 70 سال دی عمر گزار گیا ہے تے 6 پتر اندے جوان نے، ایک بھی اس قابل نہیں ہے کہ ابو دا جنازہ پڑھا سکے، ایک بھی اس قابل نہیں ہے کہ باپ نو غسل کفن دے سکے۔ کی کھٹیا اس باپ نے دنیا اندر رہ کے کوٹھیاں بنا گیا ہے، گڈیاں لے کے دے گیا ہے، پیڑیاں مربیاں دا مالک بنا گیا ہے، پر اس قابل ہی نہیں بنایا کہ بیٹائیں دے واسطے اللہ اکبر انہوں غسل کفن دین دا انتظام کر سکے۔ میری بزرگوں اپنی اولاد نو دین نل جوڑو، میری ماں بہنوں اپنی اولاد نو دین دی تعلیم نل جوڑو۔ اے جڑا فقیر تیرے سامنے بیٹھا ہے، میں کئی مرتبہ اپنے بھائیوں نے گل کیتی ہے، میں ایک مزدور باپ دا بیٹا ماں، ایک غریب باپ دا بیٹا ماں، میرے باپ نے مزدوریاں دے باوجود محنت مشقتاں کر کر کے مینوں دین والے رستے تے لایا۔ حضرات محترم تادی سے نعمت دے طور تے کمانگا یار، اگر میرے باپ نے محنت کر کے اپنا پیٹ کٹ کٹ کے مینوں دین پڑھایا ہے، ایک گل ضرور ہے پورے بالا دے باسیو، اس فقیر دی زندگی دی کوئی ایک تقریر بھی انج دی نہیں، ایک خطبہ جمعہ بھی انج دا نہیں، ایک وعظ بھی انج دا نہیں، ایک نماز بھی انج دی نہیں کہ میں اپنے مرن والے ابو واسطے دعاواں نہ کیتیاں ہون، میں اپنی امی واسطے دعاواں نہ کیتیاں ہون۔ کوئی ایک تینج دا بنا جنوں جڑا تینوں دعاواں وچ یاد رکھے، کوئی ایک نو تے اس پاسے لانا، تو مر جائے تے اللہ کولوں تیرے واسطے مغفرت دیاں دعاواں کردا پھرے۔ انج دا لوارث ہو کے نہ مری میری بزرگا، انج دی لوارث ہو کے نہ مری میری بہنا، اللہ اکبر کہ تم مر جائیں تے تیرے بچے نو اینا جملہ بھی نہ آوے، ربنا اغفر لی ولی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا۔ کتنی بڑی بد نصیبی ہوئے گی، لاہور دے ایک بندے نے اپنے بیٹے نو 22 سال پڑھایا، دنیا دے مختلف ملکاں دے اندر بڑیاں ڈگریاں لے کے واپس آیا، تے جدوں باپ دا انتقال ہو گیا نا تے جنازہ پڑھان لگے مولوی صاحب، تے 22 سال پڑھن والا دنیا دیاں یونیورسٹیاں دے اندر کہندا مولانا جنازے وچ کی پڑھی دا ہے؟ انہیں کہا تینوں اینا بھی پتہ نہیں؟ آندا مینوں کوئی پتہ نہیں جنازے وچ کی پڑھنا ہے۔ اللہ اکبر، اس جوان نے اپنے باپ دی قبر تے ساریاں ڈگریاں نو اگ لا کے ساڑ دیتا۔ ابا اٹھ کے دسو نا میں کنوں پڑھا تے اللہ تہاڈی اُتے رحم کرے گا، میں کنوں پڑھا تے اللہ تہانوں معاف کر چھڑے گا؟ کوئی ایک ڈگری تینج دی لے کے دے اپنی اولاد نو، تو مر جائیں تے اللہ جنت تے تیرے درجات بلند کرے، تو کمی اللہ میں فوت ہو گیا ہاں میں نیکی کوئی نہیں کیتی، تے اللہ کہن میرا بندہ میری نیک بندی دنیا اندر جڑی نیک تے دیندار تے دین پڑھن والی اولاد چھڑ کے آئے ہو، او نمازاں پڑھی جاندی ہے، او دعاواں کیتی جاندی ہے، تے میں تاڑے درجے بلند کیتی جانا وا۔ حضرات محترم انج دا شوق پیدا کرو، آؤ مدارس دی طرف رخ کرو، آؤ مساجد وال اپنا رخ کرو، دین پڑھن پڑھان والے بن جو، عالم دین بنو، حافظ قرآن بنو، عالم دین بنو، حافظ قرآن بنو، عالم دین بنو، حافظ قرآن بنو، قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو، قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو، قوم کا قیمتی سرمایہ ہو، مستقبل ہو، ہر گھڑی سب کی دعاؤں میں تم شامل ہو، اپنی تہذیب و روایت کے نگہبان بنو، قوم کے بچوں تم
اسلام کی پہچان بنو۔ اللہ اکبر۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے اللہ دے نبی میں حدیث دا حافظ بننا چاہنا وا، میرے پیغمبر نے انج کپڑا بچھایا، حضور نے دعائے رحمت فرمائی، آقا فرماتے نے ابو ہریرہ چک لے سینے نال ڈال ہے، انج نے سینے دے نال ڈایا۔ حضرات محترم حضرت امام شافعی رحمت اللہ تعالی نے لکھ دینے نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اگر سب تو زیادہ کوئی حدیثاں بیان کرنے والا نظر آئے گا تے ابو ہریرہ نظر آئے گا۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نے تھوڑے وقت دے اندر 5374 حدیثاں نبی پاک دیاں روایت کیتیاں نے۔ تھوڑے وقت وچ نبی پاک کو سن کے یاد کر کے امت تک دین دا کتنا بڑا حصہ پہنچایا ہے۔ مار جانا ہے، دنیا چھڑ کے چلے جانا ہے، کام کوئی انجدہ کر کے جائیے کہ علماء دعاواں وچ یاد کردے رہن، اللہ اکبر، اکابرین دعاواں وچ یاد کردے رہن، امت دے بہترین لوگ بنو دعاواں میں یاد کر دے رہن۔ انج دا کوئی کام دین واسطے کر کے جو حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ جناب 1400 سال گزر گئے نے دنیا تو گیا ہویا، مگر آج بھی جدوں خطیب بیان کردا ہے کہ کہدا سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، شیخ الحدیث حضرت ابو ہریرہ، حافظ حدیث ابو ہریرہ، صحابی رسول ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ حضرات محترم نبی پاک علیہ السلام کو دعا کرائی۔ اگلی گل تے غور کرے اجے مستدرک للحاکم دی اندر صحیح سند دے نال روایت موجود ہے۔ اللہ اکبر۔ وقت دا حکمران مروان بن حکم اے دے کول کچھ لوگ آئے، انہاں نے کہا مروان اے جڑا اللہ اکبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے نا اے نبی پاک دیاں بڑیاں کثرت نال حدیثاں بیان کردے نے تے نبی پاک نال وقت تھوڑا جیا گزاریا ہے، سانو انج لگدا ہے اے کولوں گلاں بیان کر دیندے نے، اپنے کولوں ہی باتاں بڑا کاڑ کے جناب لوگاں نوں دس دیندے نے۔ اینے تھوڑے وقت چینیاں حدیثاں کتھوں یاد ہو گئیاں۔ اللہ اکبر۔ مروان نے آپ نو بلا لیا اپنی عدالت دے اندر امتحان لہن دی غرض نال، کہن لگا جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سانو نبی پاک دیاں کچھ حدیثاں ہی بیان کر دیو نا، اسی یاد کرنا چاہنے ہاں۔ حضرت ابو ہریرہ نے اللہ دی توفیق نال تھوڑے وقت دے اندر ترجمہ حدیثاں پڑھ کے کو وقت اندر سنا دیتیاں۔ پیچھے نے پردے دے کاتب بٹھایا ہویا ہے، انہیں ساریاں حدیثاں نوٹ کر لیاں نے، ایک ایک لفظ نو نوٹ کر لیا ہے۔ جناب ابو ہریرہ کر چلے گئے، 1 سال دا عرصہ گزر گیا، 1 سال دے بعد انہاں دوبارہ بلایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نو تے کہن لگے جناب ابو ہریرہ تسی جڑیاں پچھلے سال سانو حدیثاں بیان کیتیاں سن سانو بھول گئیاں نے، اگر ہو سکے تے دوبارہ دہرا دیو، اسی یاد کرنا چاہنے ہاں۔ حضرت ابو ہریرہ نے درجنوں حدیثاں دوبارہ پڑھ دیتیاں نے، ساریاں دے سامنے پڑھ دیتیاں نے۔ آج بھی پیچھے کاتب بیٹھا ہے، انہیں ایک ایک لفظ لکھ لیا ہے۔ جناب ابو ہریرہ ٹر گئے نے، مروان نے بلا لیا کاتب نو، کہندا دسنا پچھلے سال جڑیاں حدیثاں بیان کیتیاں تے اج جڑیاں حدیثاں بیان کیتیاں کنے ک لفظ بدل گئے نے، کنیاں کہانیاں چینج ہو گئیاں نے، کنے جناب اللہ اکبر الفاظ تے تلے ہو گئے نے، دسنا تاکہ میں حضرت ابو ہریرہ نو پکڑ سکا۔ تے کاتب کہن لگا مروان اللہ دی قسم ہے جدے قبضے وچ میری جان ہے، حدیثاں دا وعدہ گھٹ ہونا یا لفظاں دا اگے پیچھے ہونا اضافہ ہونا تے بڑی دور دی گل ہے۔ حضرت ابو ہریرہ نے تے حدیث بیان کرن دی ترتیب بھی نہیں بدلی ہے، اسے ترتیب نال اج حدیثاں سنائیاں نے جس ترتیب نال پچھلے سال سنائیاں، ایک لفظ دی غلطی بھی نہیں آئی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نے اتنی محنت کیتی ہے دین سیکھن واسطے، بعد روایات اندر آندا ہے آپ نے رات نو 3 حصے تقسیم کیتا ہویا سی، 3 حصیاں دے اندر دین ایویں نہیں پہنچیا، صحابہ دیاں قربانیاں نال پہنچیا ہے۔ آپ نے رات دا تیسرا حصہ جناب پہلا جڑا رات دا حصہ تھا نا
انہوں حدیثاں پڑھن پڑھان اندر سکھن سکھان اندر یاد کرن کران اندر گزار دے تے رات دا درمیانی حصہ آپ سو کے آرام اندر گزار دے تے رات دا آخری حصہ آپ اللہ دی بندگی دی اندر نماز تہجد پڑھ کے گزار دے اللہ فرما دے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما ہورے والا دے باسیو اللہ والیاں دیاں راتاں شراباں پیندیاں نہیں گزر دیاں نشہ کردیاں نہیں گزر دیاں فلماں ڈرامے ویکھدیاں نہیں گزر دیاں چغلیاں تے غیبتاں کردیاں نہیں گزر دیاں اللہ والیاں دیاں راتاں دین پڑھن پڑھانے چ گزر دیاں نے اللہ والیاں دیاں راتاں رب دے سامنے سجدے کردیاں گزر دیاں نے عبادت دے اندر گزر دیاں نے اللہ اکبر سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے اس قدر دین واسطے محنت کیتی ہے اور آپ دین دی تعلیم اور قرآن و سنت دی تعلیم حاصل کرنے والے دے متعلق پتہ ہے کہ دے جذبات رکھ دے سن اللہ اکبر نبی پاک دی حدیث دے مطابق حضرات محترم جویں تسی سن دے دی علماء دے کولو اے جڑے علماء نے اے جڑے بچے قرآن پاک دی تعلیم حاصل کر رہے ہیں دیدارہ در دے اندر اے بچے کوئی عام بچے نہیں اے بچے انبیاء دے وارث نے اللہ اکبر دین سکھن سکھان والے بندے کیونکہ نبیاں دی وراثت درم و دینار نہیں نبیاں دی وراثت زمیناں پیڑیاں نہیں نبیاں دی وراثت گڈیاں کوٹھیاں نہیں نبیاں دی وراثت دین دا علم ہے ایک دن سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ مدینہ طیبہ دے بازار دے اندر آئے اللہ تانوں بھی لے جائے مدینے جانا فاصلوں کو تکلف ہے ہم سے اگر ہم بھی بے بس نہیں بے سہارا نہیں بس خدا کو پکاریں گے ہم درد میں راستے میں اگر پاؤں تھک جائیں گے ہم مدینے میں تنہا نکل جائیں گے اور گلیوں میں کسدر بھٹک جائیں گے ہم وہاں جا کے واپس نہیں آئیں گے ڈھونڈتے ڈھونڈتے لوگ تھک جائیں گے نام ان کا جہاں بھی لیا جائے گا ذکر ان کا جہاں بھی کیا جائے گا ذوق ہی ذوق سینوں میں بھر جائے گا ساری محفل میں جلوے لپک جائیں گے ہم مدینے میں تنہا نکل جائیں گے ڈھونڈتے ڈھونڈتے لوگ تھک جائیں گے اے مدینے کے زائر خدا کے لیے داستان غرم مجھ کو یوں نہ سنا بات بڑھ جائے گی دل تڑپ جائے گا میرے محتاط آنسو ٹپک جائیں گے مدینہ طیبہ کے اندر لوگ بازار وچ اپنے کام کاج کر رہے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماتے نے لوگو تسی اپنے کاماں دے اندر مصروف ہو پتہ جے اوے مدینے اندر مسجد نبوی دے اندر نبی پاک دی وراثت ونڈی جا رہی ہے حضور دی وراثت تقسیم کیتی جا رہی ہے اللہ اکبر صحابہ کہن لگے واقعی فرمایا بالکل صحابہ نے مسجد نبوی ول دوڑ لا دیتی یہ نہ سمجھیا جے کہ صحابہ معاذ اللہ دنیا دے لالچ واسطے جا رہے نے دنیا دا متاع حاصل کرنے واسطے جا رہے نہیں نہیں صحابہ جا رہے نے حضور دی زندگی دی کوئی نشانی سانو ہی لب جائے حضور دی کوئی چیز ساڈی سے بھی
نبی آ جائے مسجد نبی دی اندر آ گئے نا تے ویکھیا ایتھے کوئی وراثت نہیں ونڈی جا رہی کچھ لوگ نفل پڑھ رہے نے کچھ لوگ قرآن پاک پڑھ رہے نے کچھ ذکر و اذکار کر رہے نے تے کچھ دین شک سکھا رہے نے اللہ اکبر قرآن دے احکامات تے گفتگو کر دے پینے صحابہ واپس مڑ گئے حضرت ابو ہریرہ جی مسجد جناب مدینے دے بازار اندر تے ابو ہریرہ فرمان لگے تسی واپس مڑ آئے جے کہندے ابو ہریرہ چنگا نہیں کیتا امید نہیں سی تیرے تے سانو اے تو سانو کہیا کہ مسجد نبی دی اندر نبی پاک دی وراثت ونڈی جا رہی ہے تے تسی بازار اندر جے اسی گئے ہاں اوتھے تے کوئی انج دی گل نہیں فرمایا کچھ نہیں جے ویکھیا آندے نے ویکھیا اے کچھ لوگ نماز پڑھ رہے سن کچھ قرآن پاک پڑھ رہے سن کچھ ذکر اذکار کر رہے سن کچھ دین دی احکامات تے گفتگو کر رہے سن دین سکھا رہے سن پڑھا رہے سن تے حضرت ابو ہریرہ فرماتے ہیں مدینے والیو تسی کی سمجھ دے جے کہ درم و دینار تے کوٹھیاں تے بلڈنگاں نبی پاک دی وراثت ہے اللہ دیو بندیو اے دین پڑھنا پڑھانا ہی تے آقا دی وراثت ہے دین سکھنا سکھانا ہی تے نبی پاک دی وراثت ہے فرمایا العلماء ورثۃ الانبیاء اے علماء انبیاء دے وارث نے او وکھری گل ہے اسی ادب نہ کریے اسی حیا نہ کریے اسی قدر نہ کریے او وکھری گل ہے اسی جو مرضی کہندے پھریے مگر اللہ تعالی نے انہوں انبیاء دا وارث بنایا ہے کوئی وارث کسے چودھری دا کوئی وارث کسے وڈیرے دا کوئی وارث کسے ایم پی اے دا کوئی وارث کسے ایم این اے دا کوئی وارث کسے نمبردار دا اے قرآن پڑھن والا اے دین پڑھن والا اے دین سکھن سکھان والا عام بچہ نہیں جے تیرے نزدیک دی اہمیت نہ ہوئے گی دین اندر اندہ بڑا اونچا شان ہے بڑا اونچا مقام ہے یہ اللہ دے نبی دا وارث ہے اللہ دے نبیاں رسولہ دا وارث ہے اللہ اکبر جڑا کام اللہ نے نبیاں دے ذمہ لایا سی اللہ نے دے ذمہ لا چھڑیا ہے ایدی عزت کریا کر ایدہ احترام کریا کر ایدی قدر کریا کر ایدے اللہ اکبر محبت کرنے والا بن جا اور ساڑھے ماشاءاللہ عالم دین ایک جلسے تے نام پہنچے تے اسی ماما پہنا دیاں گانا کرنے آج فیس بک کھول کے بیکھ لو رات گجران والا دے اندر قاری بنیامین عابد صاحب حفظہ اللہ 20 دن پہلے اللہ دس دیتا سی کہ میری مجبوری ہے نہیں آ سکتا انہاں پھر سٹیج تے انہاں دی ماں پہنے کر کوئی طریقہ کار ہے یار ساری زندگی دی انہاں دی محنت اور ساری زندگی قرآن و حدیث سنایا سینکڑوں ہزاروں لوگ انہاں دی گفتگو سن کے نمازی بنے نے ایک منٹ تسی سارا کچھ کھڈے سٹ دے ہو عالم دین دی عزت ہی کوئی نہیں تواڈے سامنے انہاں دی قربانی کوئی نہیں دین واسطے میں رات گجران والا تو اگے بیان سی صبح فجر دی نماز وقت میں اپنے کار پہنچے آما تے صبح 9 بجے 6 بجے ستا 9 بجے دا اٹھے ہویا اسی انسان نہیں 1:30 بجے دا میں تھے پہنچے اعتراض نہیں کر رہا گل سمجھان واسطے کہہ رہے ہیں اگر میں روس کے ٹور جاواں تے پھر میں گالیاں دین لگ پاؤ گے اپنے معاملات بھی دیکھیا کرو انسان نے یار ساڑیاں بھی فیملیاں نے ساڑے بھی خاندان نے ساڑے بھی معاملات ہوں دے اگر ایک عالم دین کو مجبوری بن گئی تے انہوں پھر فیس بک تے ماما پہنا بھی انگانا کڈن لگ جاؤ گے تنہوں پتہ ہی نہیں عالم دین دی شان دا نبی پاک علیہ السلام دی وراثت دے وارث دین دے علماء نے تے یاد رکھے آجے فقیر دا جملہ جیڑا بندہ عالم دین دی عزت نہیں کردہ جیڑا دین دے طالب علم دی عزت نہیں کردہ جیڑا دین پڑھن پڑھان والے دی عزت نہیں کردہ اے دے خاندان دی اندر کدی دین دا عالم پیدا نہیں ہوئے گا اے دے خاندان دی اندر کدی دین پڑھن والا پیدا نہیں ہوئے گا جیدے دل علماء دا بغض ہے جیدے دل اندر علماء دی نفرت ہے جیدے دل اندر علماء دے بارے اسد ہے اے بندہ نہ کدی کامیابی حاصل نہیں کر سکدا اللہ اکبر اے علماء جڑے نے دن رات اللہ دے دین واسطے سفر کرنے والے لوگ ادب کریا کر حیا کریا کرے نہ کول یار انسان نے کمیاں غلطیاں ہی نہ اندر بھی موجود نے کل بنی آدم خطاؤن کون خطاواں تو پاک اللہ اکبر اے مولوی فرشتے نہیں نے اے جناب نبی نہیں نے اے امتی نے دین دا پیغام دینے والے نے ادب کریا کرو
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماتے ہیں لوگوں تانوں کی پتا ہے اے دین سکھنا سکھانا ہی تے آقا کریم دی جناب اللہ اکبر وراثت ہے لہذا حضور دی وراثت حاصل کرنی ہے تے اپنے بچیاں نو دین پڑھاؤ اپنیاں بیٹیاں نو دین پڑھاؤ انہاں نو اللہ دے دین من لے کر کے آؤ اللہ اکبر آخری بات تے میرا سلام ہے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دین کنج حاصل کیتا ہے آج ساڈے کول تے ماشاءاللہ جامعہ اسلامیہ سلفیہ ڈلن بنگلہ جیسے بہترین ادارے موجود نے بہترین استاذہ اکرام موجود نے بہترین کھانا ملتا ہے بڑا صاف ستھرا ماحول ملتا ہے آج تے لہراں پیراں بڑیاں نے اللہ دی رحمت دے نال اللہ اکبر مدارس دی اندر آئے دن جناب بکریاں دے گوشت ملدے نے آئے دن بہترین کھانے ملدے نے اسی پھر نہیں دین پڑھدے پڑھاندے اسی پھر نہیں اپنی اولاداں نو دین پڑھاندے صحابہ کرام نے پتہ ہے دین کنج سکھیا ہے حضرت ابو ہریرہ نبی پاک دیاں حدیثاں یاد کرن دی وجہ کر کے مسجد نبی چھڑ کے نہیں سی جاندے تے بھوک دی وجہ کر کے غش کھا کے زمین تے گر جایا کردے سن اندھیرے دی اندر انہاں دے جناب بدن دی اوپر قدم رکھ کے صحابہ لنگ جاندے بعد پتہ لگدا ہے تے حضرت ابو ہریرہ گرے پے نے دین میں نہیں پہنچیا بڑیاں قربانیاں نے دے پیچھے اللہ اکبر ایک دن حضرت ابو ہریرہ نو بڑی بھوک لگی ہوئی ہے تے کھڑے نے بازار دی اندر حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آئے تے حضرت ابو ہریرہ فرماتے نے جناب ابو بکر مینوں ان آیتاں دا ذرا ترجمہ تے دسو کیڑیاں آیتاں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا فرمایا جناب ابو بکر میں مانا سمجھا دیو نا تے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ فرماندے نے معنی مفہوم دسیا اگے چلے گئے انہاں دے ذہن اندر سی انہاں نوں پتہ لگ جائے گا کہ مینوں بھوک لگی ہے انہاں نوں نہیں معاملے دی سمجھ آئی جناب عمر آئے انہاں نوں بھی پوچھیا انہاں بھی معنی مفہوم دسیا اگے چلے گئے نبی پاک علیہ السلام آئے میرے آقا کریم تشریف لے کر کے آئے حضرت ابو ہریرہ فرماتے نے سنیو اے دو ایتاں دا ذرا معنی مفہوم تے سمجھاؤ ابو ہریرہ کیڑیاں دو ایتاں فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا فرمایا سونے نیتاں دا تے آقا فرماتے نے ابو ہریرہ سمجھ آ گئی ہے تینوں بڑی بھوک لگی ہے اللہ دے نبی تسی صحیح سمجھے میں نو واقعی بھوک لگی ہے ابو بکر نو پوچھیا جناب عمر رضی اللہ تعالی عنہ نے پوچھا او ترجمہ ہی دس کے ٹور گیا پیر بھی ہوئے تے انج دا ہوئے حضور فرماندے نے بھوک لگی چل آ میرے نال تے رستے وچ فرمایا ابو ہریرہ تینوں کلے نو نہیں لگی مینوں بھی بڑی لگی چل چلنے اللہ خیر کرے گا حضور اپنی ایک اہلیہ دے اجرے اندر چلے گئے آواز دیتی ابو ہریرہ تم ہی آ جا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بھی آ گئے حضرات محترم انج ویکھیا ایک پیالہ دودھ دا پیائے مشہور زمانہ روایت ایک سبق دینا چاہنا وا حضور فرماندے نے اے پیالہ دودھ دا کتھوں آیا اہلیہ محترمہ ام المومنین نے دسیا اللہ دے نبی فلاں صحابی دے گھروں آیا تواڈے واسطے تانوں بھوک لگی سی کہ آقا علیہ السلام نے دودھ دا پیالہ پکڑیا حضرت ابو ہریرہ فرماندے میرے چہرے تے رونقاں آ گئیاں آس لگ گئی ابو ہریرہ دودھ دا پیالہ لب گیا ہے کہ میں نبی پاک نو دس چکے ہاں مینوں بھوک لگی ہے حضور ضرور مینوں پلا چھڈن گے اور دودھ اللہ دی ایسی نعمت ہے استعمال کریا کرو پیا کرو میرے مسلمان بھائیو دودھ دے ذریعے بھوک بھی دور ہوندی ہے تے دودھ دے ذریعے پیاس بھی دور ہوندی ہے ایک کامل غذا اللہ نے بڑھائی ہے مگر ساڈے منڈے ماشاءاللہ سٹنگ ہی پینی جدوں پینی ہے کوک پینی ہے مرنڈا پینی ہے جناب ڈیو پینی ہے تے میدیاں دے تے گردیاں دے بیڑے غرق کرنے میں تانوں نصیحت کرانگا میرے بھائیو بزرگو میریو ماں پہنوں کار پرونا بھی آ جائے نا جیڑی 200 دی بوتل لے کے پیانی ہو 200 دا دودھ پیا دیا
بڑا راضی ہوئے گا، تہاڈی نیکی ہوئے گی اودے تے۔ دودھ پیا کرو، ہڈیاں مضبوط ہوندیاں نے، اور دودھ ایسا تحفہ ہے۔ ساڈے کول مہمان آئے نا تے اسی چنگی تو چنگی چیز پیش کرنے ہیں۔ یہ پتہ ہے کیڑا تحفہ ہے؟ جیڑا اللہ نے معراج دی راتی حضور نو پیش کیتا۔ یہ معمولی چیز ہے دودھ پیا کرو، پلایا کرو۔ سیدنا حضرت ابو ہریرہ فرماتے مینوں آس لگ گئی تے آقا علیہ السلام نے پیالہ پکڑیا، فرمایا ابو ہریرہ جہاں نہ ذرا او جڑے اصحاب صفا دین پڑھن والے طالب علم نے، انہاں نوں بڑی بھوک لگی سی، ذرا بلا کے لیا۔ میرے پیغمبر نوں دین پڑھن والیاں نال اتنا پیار سی، آپا ماشاءاللہ سجنا بیلیاں نال رل کے 10-10 ہزار دیاں کڑھائیاں جا کے کھا لینے ہاں۔ تے کدی مولانا بلال ثاقب صاحب نوں مل کے کیا کر مولانا آج دے جناب آج دوپہر دا کھانا پورے مدرسے دے طالب علماں واسطے میری طرفوں ہوئے گا، اللہ اکبر آج بچیاں دا کھانا میری طرفوں ہوئے گا، آج دی مینوں روٹین دسو کیڑی سبزی پکانی ہے میری طرفوں ہوئے گی، کدی انج دے خیر دے کم وچ وی کم جناب اللہ اکبر حصہ پایا کر۔ میرے مسلمان بھائیو، نبی پاک علیہ السلام نے طالب علماں نوں بلایا، حضرت ابو ہریرہ فرماتے میں طالب علماں نوں بلا کے لے کے آیا ہاں، اللہ دے نبی میں انج کر کے قریب ہو کے کھڑا ہویا، اللہ دے نبی میرے تو ہی شروع کر لین گے۔ آقا فرماتے ابو ہریرہ پیالہ پھڑ، میں پھڑیا راضی ہویا، آقا فرماتے نے سجے پاسوں شروع کر، تے میں کہا لو بھی بھوک مینوں لگی سی تے یہ کام ہی الٹ ہو گیا، بھی میں ہی سارے نوں پلانا ہے۔ اچھا بندے نوں شے نہ لبے اور گل ہے بندہ ویکھدا بھی ہوے تے پھر نہ لبے تے بندہ آدا باللہ یہ چنگی ہوئی میرے نال ہوئی، مگر اللہ دے نبی دا حکم تے آرڈر ہے انج پلانا شروع کر دیتا ہے ایک سائیڈ تو، ایک نو پلایا، دو نو تین چار، جدوں 2-3-4 بندے پی لیا ہے نا، حضرت ابو ہریرہ فرماتے میں ویکھیا پیالہ اونجیے، میں کہ ابو ہریرہ خیر گل بن جانی ہے، ساڑھے تک بھی آ جانا ہے کم، ساریاں نے پی لیا ہے۔ آخر تے نبی پاک فرما دے رہے چل ابو ہریرہ تینوں بڑی بھوک لگی سی تو ہی پی لے، میں پیتا رج کے پیتا سیر ہو کے پیتا، 1 مرتبہ 2 مرتبہ 3 مرتبہ، آخر کار انج محسوس ہوندا ہے جویں میرے ناخناں دے وچوں ہی دودھ نظر آن لگ گیا ہے۔ اینا اللہ تعالیٰ نے مینوں دودھ پلایا، پتہ لگا صبر دا پھل میٹھا ہوندا ہے، صبر کر گئے یہ بول پہنگے اللہ دے نبی میں کیا سی بھوک مینوں لگی سی انہاں نوں کاتوں پیانا مینوں تے پی لین دیو تے شاد ماشاءاللہ ہاتھ راہ ہی نہ ہوندا، صبر کر کے اللہ دے نبی دا آرڈر بنیا تے اطاعت وچ برکت ہی بڑی، جدوں سارے بلا پھر رج رج کے پیتا تے سیر ہو کے پیتا تے اس تو بعد نبی پاک نے پیتا۔ اوے ویکھ دین دے طالب علماں دی عزت، ویکھ دین پڑھن پڑھان والیاں دی عزت کہ اللہ دے نبی نے پہلے انہاں نوں پلایا ہے تے امام الانبیاء نے آپ بعد اندر پیتا ہے۔ انہاں طالب علماں دا جھوٹا پینا نبی پاک دی سنت ہے، انہاں طالب علماں دا استعمال کیتا ہویا کھانا، استعمال کیتا ہویا دودھ استعمال کرنا آقا کریم دی سنت ہے۔ اللہ اکبر، ساڑھے بندے تے ہنج بھی نخرہ کر دے رہے لے میں طالب علمہ چ بے کے کھاواں، اللہ دے نبی طالب علمہ دے نال نے پہلے انہاں نوں دودھ پلایا پھر نبی پاک نے آپ پیتا ہے۔ حضرات محترم صحابہ کرام انج دین حاصل کیتا ہے، انج دین ایسا مالک کوئی نہیں ہے جیسا رب تعالیٰ ہے، ایسا مالک کوئی نہیں ہے جیسا رب تعالیٰ ہے، کوئی نہیں ہے محبوب ایسا جیسا کملی والا ہے۔ تسی کہنا مولوی جی واقعہ کیڑا بیان کر رہے سی، ٹر کدھر پہ ہو، اتھے ہی کھڑا وہاں دیکھنے والوں نے دیکھا ہے یہ منظر بھی آنکھوں سے کہ 70 پینے والے ہیں اور دودھ کا ایک پیالہ ہے، 70 پینے والے ہیں اور دودھ کا ایک پیالہ ہے۔ میرے نبی چاند کو دیکھ
کو سارے صحابہ تارے ہیں، ان تاروں میں ایک چمکتا حبشی رنگ کا کالا ہے، روضہ انور حجرہ عائشہ ٹکڑا ہے وہ جنت کا، روضہ انور حجرہ عائشہ ٹکڑا ہے وہ جنت کا، جس میں نبی ہیں صدیق و عمر ہیں، ہر ایک یار نرالا ہے۔ سیدنا حضرت ابو ہریرہ حدیث پڑھا رہے سن تے زاروں کی تار رو پے، طالب علم کہندے استاد جی کیوں روندے ہو؟ فرمایا میں نے ماضی یاد آیا، ابو ہریرہ او سی جو بکریاں چراندا سی، ایک عورت دیاں بکریاں تے ابو ہریرہ نو تانے مار دی سی، تیرے کول کم ہی کوئی نہیں ہوندا، تیرے کول کوئی کم ہونا ہی نہیں، تو کامیاب ہونا ہی نہیں۔ ابو ہریرہ او سی جنوں نکما جانیا جاندا سی، آج لوگ ابو ہریرہ نو شیخ الحدیث سمجھدے، دین دی تعلیم اور علم دی وجہ کر کے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ شیخ الحدیث سمجھے۔ او بھائیو دین دے قریب آؤ، سچی گل ہے ساڈے پلے دین نہ ہوندا اسی مجھاں ہی چرانیاں، راوی دے کنارے مجھاں چرانیاں سن، کوئی شناخت نہیں سی ہونی۔ اے دین دیاں برکتاں نے جے تاڈے ورگے بھائی انتظار کردے نے، پیار کردے نے، دین پڑھو، دین سکھو، اے دے چ دنیا آخرت دی کامیابی ہے۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔